کوئی زور نہیں لگایا تو زور لگا کے ہاتھ چوک کے نال دے دا بھی تے اپنا بھی یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل تے سونے دا دیدار کرا دے میں یہ تو تقریر کر کے انہوں فیصلہ آباد جانا ہے فیصلہ آباد میں نکل کے صبح جمعہ پڑھانا ہے جمعہ پڑھا کے میں پھر ناروال جانا ہے انہی میں سبحان اللہ دے دے میرا فیصلہ آباد تک گزارا ہو جاوے اللہ نے رجا فرمایا بھائی دی بطلا ابراہیم ربہ بکلمات فاتمہا قال انی جعلک للناس اماما ومن ذريتي قال لا ينال عهد الظالمين سبحان اللہ نہیں فرمائی بھائی میں لفظ امام تے قرآن پڑھن لگا اللہ نے فرمایا جدو اسا ابراہیم علیہ السلام نو آزمایا نا تے او پاس ہو گئے تے خالق نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا کدوں فرمایا جدو تم امتحان دے کے پاس ہو گیا پتہ چل گیا کہ جنے امام بننا ہوے نا او دے لئی امتحان بڑا ضروری ہے اب تسی سارا سال اپنے بچے نو سکول مدرسہ کالج یونیورسٹی بھیج دیو ٹیوشن بھی پڑھا دیو کیوں اے امتحان دے قابل ہو جائے تے جدو امتحان دے بے پھر پاس ہو جائے پھر اگلی کلاس وچ جاوے کدے غور کیتا جے کدے اے بھی ویلا ویکھیا جے کہ ماں سجدے چ رو کے آکھے یا اللہ صبح میرے پتر دا امتحان نہ ہووے یا اللہ میرے بچے دا پیپر نہ ہووے یا باپ آکھے یا اللہ میں انہیں روزے رکھاں گا میرے بچے دا پیپر نہ ہووے نہیں بلکہ ماما کہندی یا اللہ میں انہیں روزے رکھاں گی میرے پتر دا پیپر تے امتحان ہووے مگر پاس ہو جائے پتہ لگیا امتحان ضروری ہے کیونکہ امتحان نہ دے تے پاس کیویں ہووے پتہ لگیا انسان لئی امتحان ضروری ہے اور آسان کر دے وا مدینے دے بچے نو پتہ سی کہ کربلا چ امام حسین دا امتحان ہونا ہے پر کسی نے دعا نہیں کیتی نہ مولا علی نے آکھیا یا اللہ حسین کو امتحان نہ لوی نہ سیدہ زہرا پاک نے عرض کیتی یا اللہ میرے حسین دا امتحان نہ ہووے نہ امام حسین نے عرض کیتی یا اللہ میرے کو ایڈا ڈاڈا امتحان نہ لوی بلکہ نانے نے سینے تے لٹا کے آکھیا اللہم آت الحسین صبر و اجرا عرض کیتی یا اللہ میرے حسین دا امتحان ہووے پر پاس ہو جاوے پھر انہیں امتحان دیتا تے فرسٹ ڈویژن چ پاس ہو گیا کیوں انہیں ٹیوشن جو محمد کو پڑھی سی انہیں ٹیوشن محمد تو پڑھی فرسٹ ڈویژن چ پاس ہو گئے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما ابراہیم میں تینوں لوگاں دا امام بناواں گا اور آسان کراں اے ہونے جدو محفل دے بعد لنگر بنڈیا جاوے نا یا کدھر بھی لنگر تقسیم ہوئے تے تسا ویکھیا ہوئے گا بچیاں دی عادت ہوندی ہے لنگر تقسیم ہوئے تے اپنا حصہ لے کے نا تے بچہ ہوئے تے کہندا میری بہن دا حصہ بھی دیا جے تے بچی ہوئے تے کہندی ہے میرے بھائی دا حصہ بھی دیا جے پتہ لگیا جدو لنگر بنڈیا جاوے پھر اپنیاں دی یاد ہوندی ہے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ابراہیم تینوں لوگاں دا امام بناون لگا تے ابراہیم نو خیال آیا رب امامت دا لنگر پہ بندا تے اپنی نسل واسطے بھی نہ لے لواں عرض کیتی قال ومن ذریتی عرض کیتی یا اللہ میری اولاد تے میری نسل بھی امام ہوے گی اللہ نے فرمایا لا ینال عہد الظالمین اللہ نے فرمایا میرا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا پتہ لگیا رب دا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا ظالم امام نہیں ہوندا مظلوم امام ہوندا ہے پتہ چلیا کربلا چ یزید ظالم سی حسین مظلوم سی تے نسل بھی ابراہیم دی اللہ نے فرمایا ومن ذریتی ابراہیم نے آکھیا میری نسل جو بھی امام ہون گے اللہ نے فرمایا ظالم امام نہیں ہون گے مظلوم امام ہون گے آ سنی ماما دے پتراں دے چمک دے چہرے جنہ دا دنیا چ بھی امام حسین ہے تے قبر چ بھی امام حسین ہے او بولے جی دا امام حسین ہے بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اور آسان کر دے میں پھر میں اپنی تقریر دا آغاز کراں گندم دا دانہ ہوئے نا گندم دا دانہ انہوں ایک کرسی تے رکھ دیو تے 100 سال تک رکھ دیو اگے گا نہیں نا تے اسے دانے نو پکڑ کے جے تھوڑا جے زمین چ دبا دیو تے پھر کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ 100 حبہ
پھر اس دانے چو پودا نکلے گا تے پودے دے تے سٹا لگے گا تے سٹے چو 100 دانے ہون گے. پتہ لگیا کہ دانے دے وچ پودا بھی ہے سی سٹا بھی ہے سی مگر ایتھے رکھ دیو تے پھر نہیں نکلے گا. پر جدو او دانا زمین چ رول گیا نا پھر انہوں پھل لگیا. انسان بھی جدو رول جاوے نا پھر پھل لگ جائے. امتحان بڑا ضروری ہے. امتحان بڑا ضروری ہے. ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کو. چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے. نہیں سبحان اللہ باندی نہ بولو تے جے باندی ہے تے روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لاں پھر میں تہاڈا رانجا راضی کر دیواں گا. میں لفظ امام تانوں سمجھا لواں کہ امام کینوں کہندے نے تے امام بننا کو سوکھا تے نہیں نا. عارفان دے سلطان نے دسیا امام کیویں بندا ہے. آپ ارشاد فرما دے لیں عاشق ہووے کمائے دل رکھی واگ پہاڑا وہ سا بدیاں ہزار غلام کر جانی باغ بہارا وہ منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا وہ سر سجدے نچکیے باہو پاویں کافر کین ہزارا. ساتھیوں سائڈ تے کر لو نا برسا ذرا مینوں کو نظر آئے بھائی جڑے ساؤنڈ والے دے تے میرے درمیان کھڑو نا مہربانی اسی صاحب نوں ذرا ہٹاؤ بچے. پتہ لگیا جنہیں امام بننا ہووے نا او دے واسطے امتحان بڑا ضروری ہوندا. عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ہو. میری ملت دے نوجوانوں اللہ فرماتا سی قیامت نو سارے نو دے امام نال بلاواں گے. اچھا او سبحان اللہ بولے جنوں لگدا میرا امام حسین ہے. میں اکثر کاری ساجد صاحب شاہ جی قبلہ بھائی فیاض مغل صاحب میں ایک مثال دینا. اے تواڈے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. آپ فرماندے نے کہ میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا. آپ فرماندے نے کہ جدوں ٹرین چلی نا تے ٹکٹ چیک کرن واسطے آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا. آپ فرماندے نے مینوں خیال آیا یا تے چیک کر مینوں ٹرین تو اتار دے گا یا مینوں گرفتار کراوے گا تے یا میرے کول 11 گنا جرمانہ لوے گا. آپ فرماتے نے میں گھبرا کے ٹرین دے ڈبے چ چھاتی ماری تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا. تے بابا کون ہے؟ تاجدار چورا شریف. میرے بابا جی حضور تاجدار چورا شریف یوسف المشائخ حضور حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ علیہ. آپ دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا. چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہندے نے میں انہاں نال ہاں. میں اچھا جیڑا کسے دے نال ہے او دا تصور کر کے آکھے میں پھر آکھیا جے میں انہاں نال ہاں. چیک کر جا کے بابا جی نو کہندا حضور ٹکٹ تے آپ نے ٹکٹ 3 چیک کرائیاں. بندے 2 سن ٹکٹاں 3 چیک کرائیاں. چیک کرتے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لایا تے میں عرض کیتی لاجپال بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں؟ تے آپ ہس کے فرماتے نے مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے. کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندا. فرماتے نے میں دنیا دی آکھیا میں انہاں نال انہاں مینوں بچا لیا. نوجوان شیخ پورا دے رہنے والے آج میں مافت اکٹھے آیا انجی کٹھے آیا کہ قیامت نو اساں جنت وال ٹر پینا ہے. فریقیاں نے پوچھنا گناہگارو جنت وال کدھر آ رہے ہو؟ اساں امام حسین وال اشارہ کر کے کہنا ہے اسی انہاں نال.
آمین آمین آمین. اسی انہاں نال کیونکہ انسان نے اپنے امام نہ لاؤنا ہے نا. یوم ندعو کل اناس بامامہم. تے اسا تے پھر اپنے امام والے اشارہ کرنا ہے نا. اسا کہنا اسی امام حسین دے نال ہاں, اسی انہا دے نال ہاں, اسی انہا دے نال ہاں. گرامی قدر حضرات جڑا انہاں نال ہو جائے. پڑھا قرآن. بے مرشد نال میں کدے بولیا نہیں تو مرشد والا بولے سبحان اللہ. ویکھو نال سجے کھبے ویکھیا جے کیڑا بندہ جڑا ہاتھ لے کے آیا نال پر چکدا نہیں نا, او دا ویلی نال دا پڑھ کے چوکے بولو سبحان اللہ. ہاں مینوں پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے نوکراں چ بیٹھا. بھائی گرامی قدر حضرات, اللہ نے ارشاد فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا والذین آمنوا معه. اللہ نے فرمایا قیامت نو نہ اسی نبی نو غمگین کران گے, نہ انہاں نو غمگین کران گے جڑے نبی دے نال آون گے, جڑے نبی دے نال آون گے, جڑے نبی دے نال آون گے. پتہ لگیا جڑا انہاں دے نال آوے گا اللہ انہاں نو قیامت نو غم نہیں آون دے گا. اس واسطے میں کہہ رہا اسی آکھاں گے اسی انہاں نال آؤ, اسی انہاں نال آؤ, اسی انہاں نال آؤ. پیرے بہو فرما دے نے نال کو سنگی اس سنگ نہ کری کل نو لاج نہ لائے ہو تم کدی تربوز میں کھیل دے پاویں توڑ مکے لے جائے وہ کاواں دے پتر کدے ہنس نہیں کھیل دے پاویں موتیاں چوگے چگائے وہ پر کھارے کھو کدے میٹھے نہیں کھیندے پاویں سیمنا کھنڈ پائے. پیرے باو فرماتے ہیں نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو. انسان دیاں اگلیاں تے پچھلیاں 7 نسلاں نو کل کیا جاندا ہے. پیرے باہو فرماتے نے کسے بیڑے دے نال نہ لگ جائیں کل نو لاج لگ جائے گی. جے لگنا ہے تے کسے ایسے دے لڑ لگی جڑا کہہ سکے میں انہاں نال کسے چنگے دے لڑ لگی. بھیڑے نال یاری نہ لائی, نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو. گرامی قدر حضرات اسی آکھاں گے اسی انہاں نال ہاں, اسی اج اس حسین دا ذکر پاک کرن لگے ہاں. تھوڑا جا میں رنگ پیش کراں جی آکھو سبحان اللہ سارے. بس ایک میں فضیلت دے طور تے مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کر کے بس تانوں جلدی جلدی کربلا دے میدان تک لے چلاں. میں پڑھن لگا پھر ایک باری پچھلے سال والا منظر یاد کریے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. اچھا کیڑیاں اکھاں دا تارا حسین ہے, او رل کے آکھے کہ خیر البشر کی آنکھ کا تارا, ہاتھ چاہ کے نعرہ مار کے کہو تارا, پھر آکھا جے تارا. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تو نبی دے پتران دے نال پیار کر کے تے ویکھی تیرا میرا نبی قیامت نو تینی شفاعت نال بھی نوازے گا. میرے نبی نے یاد ہے بچے نو چولی چ بٹھا کے پیار کیتا. صحابہ نے عرض کیتی کیوں کیتا؟ فرمایا اے میرے حسین نال پیار کردا ہے, مینوں گودی چ بٹھا کے امت نو دسنا چاہنا جڑا حسین نال پیار کرے اونوں محمد دی محبت نصیب ہو جائے گی. سارے کہو خیر البشر کی آنکھ کا تارا. تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. اے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. زہرا کا دل آرام دلارا دلارا ہاتھ چکے کہو دلارا حسین ہے. ہر دور میں حسین ضرورت وقت کی,
ہر قوم کہہ رہی ہے ہمارا عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں اٹھ دلا اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دے نہیں جو محرم نے دل دے بن تکلیفوں لب دے نہیں جو محرم نے دل دے جڑے دل دے جانی ہوں نا بغیر تکلیفہ تو نہیں لب دے گرامی قدر حضرات پتہ لگے امتحان ضروری ہے تائیں بابا بلے شاہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا اے جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا میں خدا نوجوانوں 10 محرم دا دیاڑا ہے آؤ میں تو انہوں کربلا آتے میدان چلے چلنا بارو باری سارے ٹر گئے جڑے ملے پتران دیاں لاشاں بھی قربان ہو گئی نوجوان پتر بھی قربان کر دیتے ویر بھی قربان کر دیتے جڑے ملے میرے امام خیمے دے اندر آئے امام علی مقام نے بھی کہ سارے ٹر گئے ایک ہی مرد زندہ ہے جدا نام زین العابدین اج 3 دن بخار دے نال بے ہوش نوجوان چمڑے دے بستر دے لیٹے ہوئے نے امام نے آ کے پتر نو سینے نال لایا فرمایا میرے کولوں فیض لے لے جڑا میں نانے دے سینے چ لے آئے قیامت تک ولی تیرے سینے چ فیض لیندے رہن گے نوجوان آخری ویلا میرے امام دے ٹرن دا ویلا آیا اپنی بہن زینب دے سر تے ہاتھ رکھے آؤ فرمایا زینب میں چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا ہوئی تو اس ماں دی بیٹی جدے دروازے تے جبریل کھڑا میرے آقا نے فرمایا جبریل اندر آ جاؤ جبریل عرض کیتی کملی والے کیویں آواں بیڑے جو تیری زارا بیٹھی ہے میرے آقا نے فرمایا تو تے آ جا تو تے فرشتہ ہے جبریل نے اولے ہو کے عرض کیتی سونیا کیویں آواں سونیا فرشتہ ہونا اپنی جگہ زارا دا حیا اپنی جگہ فرمایا تو اس زارا دی بیٹی ہے پردے دا خیال رکھی میں چلیا تے سیدہ زینب فرما لگی ویرا تو قربانی دے کے تے اپنا حصہ ڈال جا میں پردہ کر کے کربلا چ اپنا حصہ پا جاواں گی تیرا میرا وعدہ رہا جدو ممبر تے بیٹھ قیامت تک لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نا نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرن گے میرے امام سارے نے مل کے جدو خیمے چوں نکلن لگے نا
اچانک خیمے چ ایک آواز آئی، حضور تو امی دا واسطہ اجے نہ جایا جے۔ آواز کی دیئے حضرت بی بی ام رباب دی۔ شیخ پورا دے نوجوانوں کربلا چ امام حسین دی 3 بیویاں سن۔ ایک حضرت ام رباب جڑی حضرت سکینہ تے حضرت علی اصغر دی امی جان سن، ایک حضرت ام لیلہ جڑی حضرت شہزادہ علی اکبر دی امی جان سن، ایک سن حضرت بی بی شہر بانو جڑی حضرت امام زین العابدین دی امی جان سن۔ امام علی مقام دی جڑی سب تو لاڈلی بی بی سی وہ حضرت ام رباب سی۔ امام علی مقام نے ایک عربی دے شعر وچ فرمایا کہ جڑے ویڑے چ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد دا حسین دا دل نہیں کردا۔ آخری ویلے حضرت رباب دی آواز حضور امی دا واسطہ اجے نہ جایا جے۔ میرے امام خیمے چ واپس آئے، فرمایا رباب نے کیوں بلایا؟ عرض کی حضور میں اپنے واسطے نہیں بلایا، او ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی۔ حضور اپنی بیٹی نو جاندے ہوش کرا جو۔ شیخ پورا دے لوگو 7 سال دی میرے امام دی بیٹی سکینہ جڑی مدینے دی شہزادی جن نے دکھ کدے ویکھے نہیں سن، ہر ویلے باپ دے سینے تے کھیڈن والی، رات ستی تے اچانک ماں دی آواز آئی اٹھو بچیو اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں۔ سکینہ دی رات ویلے اٹھی تو انہوں پتہ لگیا اسی مدینہ چھڑ کے مکے جا رہے ہیں۔ 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی، وہ نہیں روئی۔ وہ بچی مکے تو ٹری تے کربلا تے میدان تک آئی، وہ نہیں روئی۔ 2 محرم کربلا ڈھیرے لگی، وہ بچی نہیں روئی۔ 7 محرم نو پانی بند کر دیتا گیا، بچی نہیں روئی۔ 10 محرم دی فجر طلوع ہوئی، بچی نہیں روئی۔ او دے سامنے چاچے عباس دے بازو کٹے گئے، وہ نہیں روئی۔ او دے سامنے او دے ویر اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے، وہ بچی نہیں روئی۔ قاسم دی پسلیاں ٹوٹ گئیاں، وہ نہیں روئی۔ اصغر دے حلقے چ تیر لگیا، وہ نہیں روئی۔ وہ کیوں نہیں روندی؟ وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلی ہاں، جے میں رو پئی نا تے میرے بابا رو پینے، اور نہیں روندی کہ میرے بابا نہ رو پے۔ صبر دا پہاڑ بن کے کھڑی رہی، پر جدو بابا ٹرے نا اس بچی دے زبر دے سارے بندن ٹوٹ گئے۔ وہ چیخ مار کے تے ماں دی گودی چ بے ہوش ہو گئی۔ میری ملت دے نوجوانوں میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی، لوگ پانی پہ پلاندے سن۔ میں پوچھا بچی نو کی ہویا؟ کہنے لگے اسی صاحب ایدا ابو دبئی ٹر گیا، انہیں 2 سال بعد ہونا ہے۔ بچی نے باپ جاندہ ویکھا تے بچی چیخ مار کے بے ہوش ہو گئی۔ میں نے خیال آیا دے باپ نے تے 2 سال بعد ہونا تے رون دی ہے، اوہ کہ میں روئی ہوئے گی جنہوں پتا سی میرے بابا ٹر گئے تے مڑ آنے کوئی نہیں۔ تیاں والے بیٹھے ہو، تیاں نو پیوان تے بڑے مان ہو دے۔ بڑی عید گزری نا تو سب ایک خیال کہ اپنے بیٹے بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے، عید آ جاتے ویران کو کپڑے نہیں مانگ دیاں، ابو کو مانگ دیاں، کیونکہ دیاں نو پتا ہوندہ باپ بیٹیاں نو انکار نہیں کرتے۔ آج بھی کوئی جھڑک مار دے نا اپنی بہنوں تے باپ کہندہ نہ جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جوندہ ہے۔ اس ویلے دیاں اپنے دل چ کہندی ہے یا اللہ میرا باپ جوندہ ہی رہے۔ یہ پوچھنا نا باپ دی قدر تے جا کے سے یتیم کھلو پوچھ، رب کعبہ دی قسم ہے۔ اور بچہ بازار وچوں گزر جائے نا اپنے باپ دی انگلی پکڑ کے تو انہوں انج لگتا ہے جی میں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے۔ کدے غور کیتا ہے جی کو کسی بچے نو تھپڑ مارے تو بچہ پہلی گل کردا ہے میں اپنے ابو نو دساں گا، کیونکہ انہوں اپنے باپ تے مان ہوندا ہے میرے باپ نے انہوں پوچھ لینا ہے۔ تو یتیم سارے زمانے دی جھڑکاں کھا کے بھی نہیں بول دے، کیونکہ وہ کنوں دسن جدا باپ ہی ٹر جاوے۔ میری ملت دے نوجوانوں دعا کریا کرو کسی دن ماں تے باپ دا سایہ نہ جاوے۔ ہمیں قدر حضرات میرے امام نے سکینہ نو گودی چ لے کے فرمایا اٹھ سکینہ، جاندی باری بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کہیں گی، بابا نظری نہیں ہونے۔ سکینہ نو ہوش نہیں آ رہا، بارو شمر دی آواز حسین جلدی کر باہر آ۔ میرے امام نے بیٹی نو چوکے سیدہ زینب دی گو چلا کے فرمایا میں چلے آن تے میری سکینہ دا خیال رکھے آجے۔ فرمایا میری سواری جدو خالی آئی نا تے انہیں بابا بابا کہہ کے رونا ہے، انہوں ماں والا پیار بھی دیا جائے تے باپ والا پیار بھی دیا جائے۔ سیدہ زینب فرما دیا ویرہ تو جا، میں تیری سکینہ نو انج پالا گی، میں تیری قبر تے جھاڑو دیا کروں گی، سکینہ تیری قبر تے قرآن پڑھیا کرے گی۔ میرے امام سکینہ نو چھوڑ کے تے آپ آ کے سواری تے بیٹھے نا تے دیکھا تے سواری مڑ مڑ خیمے بل بیکھ دیئے۔ میری ملت دے نوجوانوں امام علی مقام نے مڑ کے جدو خیمے بل بیکھیا نا تے کہ رنگ دیما سکینہ نو ہوش آ گیا۔ وہ پردہ دار سیدزادی خیمے چو تے نہیں نکل سکتی، پر انہیں نکے نکے ہاتھ جوڑ کے خیمے چو نکالے نے، خیمے چو نکالے نے۔ تے سکینہ رو کے بھی آخ دیئے پاپا یا جے نہ جایا جے
کری بابا سکینہ مر جائے گی، کہنے لگی میں گھوڑیا میرے بابا نو لے کے نہ جائیں، میرا چاچا عباس گیا نہیں آیا، میرا ویر اکبر گیا نہیں آیا، اجے میرا ویر قاسم نہیں آیا، اجے میرا ویر اصغر بھی نہیں آیا، میرے امام نے گھوڑے تو زمین دے آ کے سکینہ نو سینے لایا، فرمایا نہیں سکینہ بیٹی چھپ کر جائیں جلیں خریدا، سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے، کہنے لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال بھی جلیں خریدا، فرمایا سکینہ بیٹی رونا، بیٹی میں پانی لے کے آنا، سکینہ گھٹ کے جب فوار لیا، کہنے لگی بابا چاچا یا باس پانی لین گئے نہیں آئے، بابا لا جایا جے نہ پانی بغیر رہ سکنی ہوں، بابا بغیر نہیں رہا جانا، کہنے لگی بابا میں کدے سینے پہ سویا کران گی، مدینے کدے نال جواں گی، آپ ہی سگرا نے پوچھنا بابا کتنے میں کی جواب دیواں گی، بابا میں رواں کی چپ کون کرائے گا، کہنے لگی بابا میں کدے سینے پہ سواں گی، فرمایا سکینہ امی نال سو جائیں، کہنے لگی امی نا پہ اصغر سوندا ہے، فرمایا دیے مدینے دیاں گلان ہیں ان پہ امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سویا کرے گا، انہیں نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے، جاندیا دس جو یتیم کنو یا خدینے، فرمایا سکینہ کیوں پوچھنی ہے، کہنے لگی بابا خیمے جو سارے پہ آخدینے، سکینہ یتیم چلی ہے، سینے لا کے فرمایا نہیں بیٹی سکینہ جیدہ باپ مر جائے او بچہ یتیم آندائی، سکینہ گھٹ کے جب فوار لے آؤ، کہنے لگی بابا میں نہیں جان دینا، بابا مجھنو یتیم نہ ہو کرے آجے، بابا یتیم سے نکرہ جو بے کے رون دینے، بابا یتیم کندہ نہ لگ جان دینے، بابا یتیمانو پچھ دائی کوئی نہیں، بابا میں نہیں جان دینا، گلہ دھیاں دے باپ مر جان، اوتے بھی رنگ لیوں دیانے، کتھے جاوانگی ویر بھی ٹر گئے نے، نوجوانو یا سبان دیا پورا بھی رونے لگے پہیاں، تیرے امام نے فرمایا زینب خیمے جو باہر آؤ، سکینہ نو خیمے جلے جاؤ، کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے، سیدہ زینب نے کھج کے سینے نہ لے اتارے آؤ، کہنے لگی پپی اماں دو کڑیاں بابا ویکھ لین دے، تینو ویر نہیں لبنا ملوں بابا نہیں لبنا، سیدہ زینب کھج کے سینے نہ لے اتار کے خیمے والے جا رہی ہوں، فرما دیا نے شالا مرننا ویر کسے دے، تینا ہون نمانیاں بہنا جس بین دا ویر نہ کوئی، اس کی دنیا کو لینا، میرے امام سکینہ نو روندیا چھڑ کے کربلا دے میدان آئے، نوجوان خطبہ ارشاد فرمایا، فرمایا لوگو دنیا کے ایک کوئی حسین ہے، ایک کوئی میں نبی دا دو تلا دنیا تے رہ گیا، فرمایا ظالموں میں نو قتل تے شہید کر کے دوزخ نہ کمایا، نوجوانوں نے آکھیا تقریر نہ سنا، حسین ساڈے مقابلے تے آ جاؤ، میرے امام نے کئی یزیدیاں نو بازل جہنم کیتا، تیرہ دی بارش ہو گئی، پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرہ نال پرتا، پھر بھی سید
ریت تتیتے نیت نماز کھلوتا جڑے بلے امام سواری تو زمین والے آن لگے خیمیاں والے بے کے رون لگ پے شمر کہن لگا پتران دیاں لاشاں تے نہیں رویا اپنی بار کیوں پیا رونا ہے فرمایا او ظالمہ میں رونا ہوں اکبر نے ڈگ دیا منو آواز ماری عباس نے ڈگ دیا منو آواز ماری اونو محمد نے ڈگ دیا منو آواز ماری میں کنو آواز مارا پیچھے ہے ہی کوئی نہیں او ظالم نبی دا باغ جوڑ دیتا جائے تیرے ایمان زمین پہ آن لگے ایک سفید رنگ دی جھولی ظاہر ہوئی نالے آباد آئی آ جاوے پردیسی بچے آؤ وے میں چک لواں بچے جھولی شالا جان تو زخنو سارے جنہ لاش مٹی وچ رولی شاہ جی قبلہ کری صاحب قبلہ علامہ سے صاحب اسی فجر دی نماز پڑھن جائیے نا تو ظہر تو پہلے گھر آ جانے اسی ظہر پڑھن جائیے تے اثر تو پہلے گھر آ جانے اثر پڑھن جائیے تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے او دی قدرت نو مطلوب سی کوئی ایک انج دا بھی نمازی آوے جڑا آوے پر جاوے نہ ہو کربلا دی تپ دی دیتے پھر حسین نے سجدے چ سر رکھ کے عرض کیتی لے میرے مالکا میں سجدہ کرن لگا لوگ تے سجدے چ سر چک لیندے نا میں قیامت تک سجدے چ رواں گا انہاں پھر سجدے چ جان قربان کیتی میرے نبی نے فرمایا کہ جڑا جس حالت وچ مرے گا قیامت نو اسی حالت وچ اٹھے گا شیخو پورا والیو کدی سوچیا جے دنیا نے قیامت والے دن قبراں چ اٹھنا ہے حسین نے سجدے چ اٹھنا ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے پر آؤ میں تو ایک اور سجدے دا بھی ذکر سنا دے رہا یہ لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے آن زینب دے سجدے آن کروڑاں سلام جنہ موقعوں تے عورتاں وین کر دیا نے نا انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دی سی پتران دیاں لاشاں سامنے تے اکبر دی لاش سامنے تے ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے او اثر دی نماز پہ پڑھ دیئے امام زین العابدین فرماتے نے مدینہ تو ٹورے تے مدینے مڑ آؤں تک 6 مہینے جب اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں ویکھیا آنے کربلا والے دے سجدے اج اسی امام حسین دے محب تے ہیں وہاں تے اسی پیار تے کرنے ہیں اسی دعوے تے کرنے ہیں پر سجدے تو دوڑ جانے ہیں کربلا والے دے تے پیغام ہی سجدہ ہے انہاں چپے چپے تے کربلا تے ہر ظلم سہ کے تے صبر بھی کیتا تے نال سجدے بھی کیتے اے ذکر امام حسین سنن آن والے ہو تہانو امام حسین دا آئے پیغام تے سیدہ زینب دا کربلا دا آئے پیغام او میرے نانے دا کلمہ پڑھن والے سجدہ نہ چھوڑے آجے نماز نہ چھوڑے ہر ویلے باوضو رہا کرو تے نماز پڑھے جدو اذان ہوئے تیری دوڑ مسجد وال لگ جائے اے یار دی مس کال آوے نہ مس کال آوے تو ہاڑے کل پیسے نہ ہومت تو تسی جیز والے کو لوں
ایڈوانس لوڈ لے کے تے اپنے یار نو فون کر کے پوچھ دیو کہ تو مس کال کرائی سی، خیر ہے مینوں کیوں بلایا، کیوں کال کیتی؟ یار تینوں یار مس کال دے تے تینوں کال کر کے پوچھنا ہے رب تینوں 5 مرتبہ کال کر دے تو سندا ہی نہیں۔ روزانہ تینوں مسجد دے سپیکر چ 5 مرتبہ اللہ دی کال ہوندی ہے کہ آجا حی علی الصلاح حی علی الفلاح، ادھر تو جاویں نا۔ ذکر امام حسین دا مقصد ہے کہ تسی اج جدو اس محفل چ اٹھ کے جاؤ تے اپنے رب نال عہد کر کے جاؤ کہ یا اللہ جب تک زندہ رہاں گا میں کوشش کراں گا میرا سجدہ قضا نہیں ہوئے۔ اس محفل دا پیغام، انہاں محافل دا مقصد ہے کہ اسی صرف ذکر حسین نہ کریے، اسی کردار حسین بھی اپنا لئیے۔ سانو کہنا نہ پے عاشق رسول نہیں نہیں، تینوں ویکھ کے دنیا کے عاشق رسول ہے، عاشق رسول۔ فرعون دے دربار چ ایک میراثی سی، وہ حضرت موسیٰ دیاں نقلاں اتاردا سی تے فرعون ہسدا سی، جویں حضرت موسیٰ ٹردے سن نا اونج ڈنگوری پکڑ کے نا اسا پکڑ کے تے او میراثی بھی چل دے تے فرعون ہسدا ہے۔ حضرت موسیٰ دی زبان چ لکنت سی، او میراثی بھی توتلا بولدا جان بوجھ کے تے فرعون ہسدا ہے۔ حضرت موسیٰ نو بڑا دکھ لگا تے عرض کیتی یا اللہ جدوں فرعون نو غرق کرے گا نا دریائے کلزم دے اندر تے آ جڑا میراثی ہے نا اینو پہلے غرق کری، اینو پہلے ماری، اے فرعون نہیں ہے، اینو پہلے ماری۔ جدو فرعون دریائے کلزم میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے راضی کے شکر ہے، فرعون تو جان چھٹی نال میراثی تو بھی چھٹی۔ مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تو میراثی سامنے گانا گاندا پہ آوے، آپ نو خیال آیا تے عرض کیتی یا اللہ میں آکھیا سی فرعون بعد وچ ماری، میراثی پہلے ماری، او مر گیا پھر بچ گئے۔ اللہ نے فرمایا موسیٰ مار تے دیواں پر کیویں مارا، نقلاں تیریاں کردا ہے، نقلاں تیریاں کردا ہے۔ وہ جڑا موسیٰ دی بے ادبی دی نیت لے کے موسیٰ دی نقل مارے رب نو ڈبن نہیں دیندا، تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب اونوں دوزخ چ سڑن دین لگا۔ نقل سونے دی مارو، حضور دی نقل کرو۔ نبی پاک نے دنیا تے آوندیاں سجدہ کیتا تے حسین نے جاندیاں سجدہ کیتا۔ پتہ لگیا نبی دا تے حسین دا تے علی دے گھر دا تینوں تے مینوں پیغام آوے سجدہ کرے آجے، سجدہ کرے آجے۔ حسین دسیا نبی دی منشا نہ ناز وچے نہ نیاز وچے، سلام پھیرن تو بعد ناصر ہر ایک دی ہوندی نماز پوری، حسین سجدے تے سر کٹایا، حسین اج وچ نماز وچے، اکھ دی ٹھنڈک دل دا چین، یا حسین یا حسین، اکھ دی ٹھنڈک دل دا چین، یا حسین یا حسین، سبحان اللہ۔ میں دینا پڑیا کرنا وا نانے دا دین بچایا ہے، زینب دے سونے پیران کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیران۔ جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے، انسان دی عظمت ہے کہ جھک جاوے اپنے رب دی بارگاہ چ، جھک جاوے۔ جدو قیامت نو نمازی ہونے نا اللہ فرمانا نمازی ہو جاؤ جنت چ، نہ کہنا یا اللہ بتاں دی پوجا کرنے والے بتاں نال گئے نے، درختاں دی پوجا کرنے والے درختاں نال دوزخ وچ گئے نے، یا اللہ جڑے چن ستاریاں دی پرستش کردے نے اپنے معبوداں دے نال گئے نے تے اساں اپنے معبود نال جانا ہے۔ اللہ فرمائے گا نمازیو کی چاہندے ہو تے نمازی کہن گے یا اللہ ساری زندگی سجدے کر کر آیا دیدار ہی کرا دے۔ اللہ پھر سامنے آ کے آکھے گا لو اگے ان ڈٹھیاں سجدے کردے سو اج ویکھ ویکھ کے سجدے کرو۔ لطف آئے گا اس ویلے نمازی نو جدو رب نو ویکھ ویکھ کے سجدے کرے گا، جدو ویکھ ویکھ کے سجدے کرے گا۔ نوجوانوں آؤ آخری بات کرو، جڑے ویلے کربلا دے میدان دے بعد شہزادے نو گرفتار کر کے جڑے ویلے قیدی بنا کے
کربلا دے میدان جو یزید دربار ول لے کے جا رہے اے بی بی زینب قیدن بن کے اے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی ہلی اچانک امام حسین دے سر والا نیزہ زمین کھب گیا یزیدی زور لگا دینے نیزہ نہیں اکھڑدا حضرت امام زین العابدین یزیدی پوچھ دینے اپنے باپ کو پوچھ ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا میرے کو کھوڑے نہیں کھاتے جاتے ہیں عرض کی تھی بابا ٹردے کیوں نہیں امام حسین دے لبوں سے آواز آئی فرمایا پترا کیویں ٹرا میری سکینہ تو ڈگ پئی سیدنا زین العابدین دوڑن لگے پیروں دیاں بیڑیاں کول دوڑیا نہ جائے فرمان لگے پپو جاؤ ذرا ویکھیا جے میری بہن سکینہ کتھے رہ گئی سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریت لٹی کہن لگی پھپھی ماں ایک یزیدی نے میرے منہ تے تھپڑ مارے آئے میں کہندی ہاں بابا رک جاؤ مینوں نال لے جاؤ سیدہ زینب چکے سینے نال لایا اپنی سواری تے لے آ کے گودی چ تھپکی دے کے فرماندیاں نے سکینہ بیٹی 2 دن اور صبر کر جاؤ دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بندی رہے گی تھپکی دے کے فرماندیاں نے انشاءاللہ کوئی پردیس نہ تھی ہوئے تخ جی نہ تھی بارے تاری مار اڑاؤ نہ باہو اسی آپ اڈن آرے بیٹھو بھائی 2 منٹ اور بیٹھ جو بس میں ایک اعلان کرنا ہے 15 اگست ہاں بھائی مغل صاحب مینوں اور علامہ آسی صاحب کہہ رہے ہیں بھائی فیاض مغل بھی کہ اگلے سال دا اعلان کر کے جاؤ کہ آواں گے تو بھائی میں کیوں نہیں آنا میرا اپنا گھر ہے میری اپنی محفل ہے میں کہڑا کوئی خطیب بن کے آیا ہوں میں الحمدللہ ویر بن کے تھوڑا میں خادم بن کے آیا میرے ویر ہو تسی سارے اتے میری آپ محفل الحمدللہ میں اس محفل میں شروع کران والا تو میں کیوں نہیں ہونا انشاءاللہ اگلے سال ضرور آواں گے انشاءاللہ رب تعالیٰ میری اور تھوڑی زندگی رکھے تو صحت و عافیت رکھے تو انشاءاللہ میں اگلے سال پھر ضرور حاضر ہوں گا میں دعا گو ہاں کہ بھائی فیاض مغل صاحب اللہ تعالیٰ انہاں دے تمام مرحومین دی بخشش فرمائے